السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ جے ہو گیا جے 4 دا، تے جیہڑا دھاراں میں کڈھ رہیاں نیں، پاپا ایہہ چوندے نیں پئے، جیہڑیاں میں دو چونیاں نیں، اوہ چو رہیاں نیں۔ ادھر مجھاں نوں اک واری پٹھیاں دی پائی سی تے کھا گئیاں نیں۔ تے باقی ہن پاپا ہوراں تر چھڈیا اے وچھا، تے ہن صاحب ہوری کتردے نیں پئے پٹھے، نالو نال پٹھے کترانے آں جی۔ لو بئی، ہن پٹھے نال اوہ اتھوں چک کے اگے دھرے نیں تے پٹھے کترائے نیں، کیونکہ ہن مجھاں نوں پانی ڈاہ کے تے پٹھے پانے نیں، دھاراں شاراں تے اپنیاں گئیاں نیں نکل۔ ادھر چیک کرو، شہاب صاحب ڈاہن لگے نیں پانی مجھاں نوں، تے اپنا وچھیرا جیہڑا اوہ تہانوں نکا وکھانے آں۔ چیک کرو، ایس ٹائم جیہڑا نا دھپے لما پیا اے، ریسٹ کر رہیا اے۔ ادھر گھوڑی جیہڑا نا اوہدے کول کھلوتی اے۔ چیک کرو وچھیرا۔ اٹھدا تے فیر تہانوں وکھانے آں۔ تے باقی ادھر چیک کرو، شہاب صاحب پانی ڈاہ رہے نیں۔ مجنوں اپنا اوہ والا وچھیرا اوہ بجھیا اے۔ ادھر حویلی والے اپنے سارے جیہڑے نیں نا، ایہہ کھلوتے جی۔ لو بئی، شہاب صاحب وڈیاں مجھاں نوں پانی ڈاہیا تے اسی جیہڑا نا نکیاں نوں، کٹیاں نوں دابڑے نال ڈاہیا۔ ہن ایہہ مجھ وی جیہڑا نا حوضی توں پانی نہیں پیندی، ایہنوں وی دابڑے نال ہی ڈاہنے آں پئے۔ ہن جا رہے آں دودھی صاحب نوں دُدھ دین۔ دودھی صاحب بھج بڑا پیندے نیں۔ لو بئی، جیہڑا میں دودھی صاحب نوں دُدھ دے کے آؤندیاں نوں احمد صاحب نے پائے نیں مجھاں نوں ساریاں نوں پٹھے۔ چیک کرو، ہن مجھاں ساریاں پٹھے پئیاں کھاندیاں نیں۔ تے ادھر گھوڑی اپنی ہن باہر جا کے کھلوتی اے۔ ادھر کڈھیا ٹریکٹر باہر، ٹریکٹر ہویا سی ذرا خراب، تے سوئچ ساچ خراب ہوئے نیں اوہدے، تاراں شاراں چوہیاں ٹک رہیاں نیں اندر۔ ساڈے جیہڑا نا گراج چ چوہے واہوا نیں، تے اوہنوں جھٹ کے سٹارٹ کیتا وے، چیک پئے کرنے آں، جے صحیح ہو جاندا اے، سیلف سٹارٹ ہو جاندا اے، تد بعد جیہڑا نا اوہنوں صحیح پئے کردے نیں۔ جے اوہ آپوں ہی ہو جاندا تے ٹھیک اے، جے نہیں تے فیر جیہڑا نا کجھ دناں بعد اوہنوں مستری کول کھڑاں دے، تاکہ جیہڑا نا بٹن دبایاں سٹارٹ ہو جائے، نہیں تے دھکا لا کے کرنا پیندا اے۔ چیک کرو، ایہہ مجھ رج رہی اے تے ہن چیک کرو، ایہہ بیٹھی اے، باقی ساریاں پٹھے کھا رہیاں نیں۔ صاحب ہوری کترن لگے نیں پٹھے تے اسی وی نال کترانے آں فیر پٹھے۔ ہیں؟ ایہہ اڑدی ہووے۔ تے باقی ادھر چیک کرو، اوہ اپنیاں دو جیہڑیاں نا کٹیاں جا کے بیٹھیاں نیں۔ اک چیک کرو گل کردی اے وی اوہ والی، تے اک جیہڑا نا اوہ کونی پئی کردی، اوہ انج ای بیٹھی اے، سست ہوئی اے۔ تے باقی تہانوں اک گل دسنی سی کہ ساڈیاں جیہڑیاں نیں نا، تہانوں جنہاں پچھلا ولاگ ویکھیا اوہناں نوں تے پتہ ہوئے گا، ساڈا اک کٹا گیا سی مڑ، وڈا ہویا سی بابا، تے 2.5-3 سالاں دا ہویا سی تے پٹھے اسی اوہدے تے لیاندے ہاں۔ تے اوہ گیا سی جیہڑا مڑ، تے باقی جیہڑا نا اوہنوں ہو گیا سی گل گھوٹو، تے جیہڑا نا فیر سانوں راتوں رات پتہ ای نہیں سی لگا، اک دم ای ہو گیا سی، تد وت جیہڑا نا کوئی نہیں سی پتہ لگا۔ ادھر چیک کرو اپنا وچھیرا، ایس ٹائم فیر ٹر رہیا، تے سانوں پتہ ای نہیں سی لگا، پر اوہ صبح چوکھا بیمار ہو گیا سی تے جیہڑا نا اوہ نہیں سی رہیا۔ تے باقی اج صبح جیہڑا نا ایہہ ساریاں جھوٹیاں جیہڑیاں نیں ساڈیاں سست ہوئیاں ہن، سانوں محسوس ہویا کہ پٹھے نہیں پیاں صحیح کھاندیاں، ایہناں نوں تھوڑا تھوڑا کانبو لگیا سی۔ تے اوہ کانبو لگیا سی، اساں بلایا ڈاکٹر صاحب نوں، ڈاکٹر صاحب نوں وکھایا تے اوہناں چیک کیتا ایہناں دا بخار۔ تے اساں آکھیا بھاویں ایہناں نوں اوہی مسئلہ ہو جاوے، کیونکہ وہم تے پے گئے اسی، پہلاں اک جانور نوں ہووے فیر بندے نوں وہم پے جاندے۔ تد بعد فیر ایہناں ساریاں نوں اساں چیک کرایا تے اوہناں آکھیا وی ایہناں نوں بخار 106.6 تے۔ تے فیر اوہناں ایہناں نوں دوائی شوائی دتی اے تے ایہہ ساریاں تے چیک کرو ہن پٹھے پیاں کھاندیاں نیں صحیح۔ تے بہرحال اوہ جیہڑی اک جیہڑی اے نا کٹی، اوہ ہوئی اے بیٹھی، اوہ کونی پئی کھاندی۔ تے ادھر چیک کرو، گھوڑی وی اپنے پٹھے کھا رہی اے تے وچھیرا اوس پاسے گیا اے۔ تے فیر جیہڑا نا ہن ویکھو کی بندا اے۔ دعا کرو ساڈیاں ساریاں جیہڑا نا جھوٹیاں شوٹیاں جیہڑا نا ٹھیک ہو جان۔ تے ادھر پٹھے پائے نیں ایہناں نوں، پٹھے پیاں کھاندیاں نیں۔ تے ہن جیہڑا نا نال نال کترانے آں پٹھے تے کم کرنے آں۔ اوہ جیہڑی ہے نا انگالی کونی پئی کردی، تہانوں وی ویکھ کے محسوس ہوندا ہونا پیا۔ اوہ جیہڑا نا انج ڈھلی ڈھلی لگ رہیا کہ سست سست اے۔ تے اوہ نال چیک کرو، اوہ بیٹھی اے، اوہ ہوشیار ہوشیار لگ رہی اے، اوہ سست سست لگ رہی اے۔ باقی ایہہ سارے پٹھے کھا رہے نیں۔ ایتھے جیہڑے پٹھے پئے ہن، اوہ کتر کھڑے نیں، تے ہن جیہڑا اوہ ریڑھا کھلوتے آ نا، اوہ لیا کے کترنے۔ اوہ جیہڑی وڈی کتی آ نا، اوہدا وی ناں بنتی آ۔ اوہ آکھے دی آ ایہناں نوں بڑا کجھ۔ نہیں یار، آ جا تری اوہدے کول۔ چل بنتی کول چلیے۔ ایہدے مڑے اوس ڈیرے توں پروہنے آئے نیں، اوہناں نوں ڈیرا وزٹ کرا رہے آں۔ کدھر؟ ادھر میں گیا، نے بولا بڑی کتی ہے۔ پھر ہم نے دیکھی ان کی بڑی کتی۔ آئی۔ چلو آ جاؤ ادھر، چلو۔ چلو۔ بولدا اردو ہی جے۔ اوہ کسے ویلے انج پنجابی نکل جاندی اے۔ اوہ ایہناں ساریاں نوں کلا ہی بڑا وے۔ ایہہ لو۔ اوہ پیا جی، اوہ پیا جی۔ بس، بس۔ اوہ کلے وچارے نوں سارے چھیڑدے جے جا کے۔ شیری، تسی اوہ کلے نوں سارے نوں چھیڑدے ہو۔ تیرے نال چنگی دشمنی نیں۔ بھئی پٹھے شٹھے کتر کھڑے نیں، کم باقی سارا مک گیا۔ تے چیک کرو، اوہ جیہڑا نا اگے جیہڑی کٹی لگدی سی بیمار، اٹھی سی۔ تے میرے خیال نال ایہہ اوہی کٹی کھلوتی اے ہوڑے۔ تے ہن جیہڑا نا ایہناں نوں دین لگے آں دوائی، تے دوائی دینے آں تاکہ جیہڑا نا ٹھیک ہو جان، صبح نوں دعا کریو ٹھیک ہو جان۔ ایہہ تے لگیاں نیں پٹھے کھان۔ ادھر گھوڑی اپنی جیہڑا کھلوتی اے، وچھیرا اپنا لما پیا سوں رہیا، ریسٹ کر رہیا۔ ایہنوں وی جیہڑا نا کوئی 3-4 دناں بعد کھولاں تے باہر کڈھاں تے گھوڑی نوں نال وچھیرا وی بھجے چھجے دا۔ تے جدوں جیہڑا نا تھاں سک جائیے، جیہڑا نا پرسوں بدل وسیا سی تے اوہدے نال جیہڑا نا کھوبا کھوبا زمین چ پے تے گھوڑی نوں نہیں باہر پئے کڈھدے۔ تے باقی دعا کرو اپنے سارے حویلی والے جیہڑا نا ٹھیک ہو جان، کٹیاں شٹیاں۔ تے باقی جیہڑا نا سٹالا جیہڑا نا اج کل لیا رہے آں، کسے دی کھوتی منگ کے لیاؤنے آں صبح صبح، تے فیر اوہناں دی کھوتی تے جیہڑا نا ترے کو پھیرے لائی دے نیں۔ اگے تے اپنا کٹا ہے سی بڑا، ہن جیہڑا کٹا کوئی نہیں۔ ساڈی صلاح سی وچوں اک جھوٹی جیہڑا نا اوہ کڈھ لاں دے تے اوہ جوڑاں کراں دے۔ بڑا جیہڑا نا اگوں ایہہ وی بیمار ہو گئیاں نیں صبح، تے فیر جیہڑا نا اج وی، کل، اج وی آئی اوہناں دی کھوتی لیاندی سی۔ اوہ ڈیرا تہانوں وکھا کھڑنے آں، چیک کرو اوہ ڈیرا، ایہہ اوہ نظر آیا جے چٹا سوہا، اوہ ڈیرے والیاں دی کھوتی لیاندی سی تے اوہدے تے اساں پٹھے لیاندے ہن۔ مینوں شک ہے کل وی اوہی لیاؤنی پینی ہے، کیونکہ جیہڑا نا ایہناں دی حالت پوری سیٹ نہیں ہوئی۔ تے دعا کریو صبح نوں ٹھیک ہو جان۔ تے باقی ایہنوں وی دوائی شوائی دینے آں ایہناں نوں ساریاں نوں تھوڑی تھوڑی لیا کے، تے فیر جیہڑا نا صحیح ہو جان گے۔ تے دوائی دی ویڈیو کوئی نہیں بنانی، کیونکہ جیہڑا نا دوائی دی ویڈیو نہیں دین دی بنائی۔ تے باقی ساڈا وچھیرا ویکھ کے ماشاءاللہ ضرور آکھ چھڈیو، تاکہ نظر شظر نہ لگے، اللہ نظر توں بچائی رکھے۔ تے باقی ہن بیٹھے آں سکون نال۔ ادھر اوہ والا وچھیرا مجنوں اپنا اوتھے وے، ایس وچھیرے دا وی ناں رکھنا اے۔ بڑا لئیے جیہڑا نا سوچے نیں کوئی ترے چار ناں۔ تے تہانوں کل والی ویڈیو چ وی آکھیا سی کہ تسی سانوں دسو کہ کیہڑا ناں رکھیے وچھیرے دا۔ تے جیہڑے وی چوکھا لگا سانوں ودھیا، اوہ ای رکھاں گے۔ تے جیہڑا سوہنا لگا نا وچھیرے تے سوٹ کیتا، اوہ والا رکھاں گے۔ چیک کرو، ایس ٹائم تے کر رہیا ریسٹ، اوہ والا وی جا کھلوتے آ سکون نال۔ تے باقی ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔